ذکر خدا وچ مگن رہن والی شخصیت کا نام ہے. آپ صدقہ و خیرات کرنے والی شخصیت کا نام ہے. اللہ دی راہ وچ جس وقت آپ کھانا کھایا کرتے سی آپ دی طبیعت یہ سی کہ کدی بھی کلیاں کھانا نہیں کھادا. جدوں بھی کھانا کھانا ہے نار کسے بندے نو بٹھا کے کھانا کھانا اور اس بندے نو بھی نار کھانا کھلاونا. یعنی کہ آپ لوگاں نو کھانا کھلاون وچ اے عمل روزانہ کریا کرتے سی کہ یار کسے نہ کسے بندے نو کھانا کھلایا جائے. جناب حضرت ابراہیم خلیل اللہ ایک دن پتہ کی ہویا, اللہ دا پیغمبر تشریف فرمائے کھانا کھانا واسطے ایک بندے نو بلایا اور آج اندہ مسافر ملیا. آپ نے فرمایا سجن آجا کھانے دی طلب ہے تے کھانا کھا لے, کھانا پک گیا, یہ کھانے دی طلب ہے تے آجا. اس بندے نے کہا ٹھیک ہے حضور جو تسی کہندے ہو. آپ نے جو بٹھایا چارپائی دے, اللہ دے پیغمبر نے فرمایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. اللہ دا نبی فرما رہا کہ پڑھ میرے رب دا نام لے. آج اسی بھی اسی کھانا کھانا ہوئے تو کہنے چل کرو کچھ شروع بسم اللہ, بسم اللہ کرو شروع. اسی طریقے دے اللہ دے نبی فرمایا کہ کھانا کھاؤ بسم اللہ شروع کر کے. اس بندے نے کوئی جواب دیتا انہیں کہا حضور کھانا کھلاؤنا کھلاؤ, نہیں کھلانا نہ کھلاؤ, پر بسم اللہ تسی اپنے رب دا نام لوانا چاہتے ہو میرے زبان تھا نہیں, اے میں کدی تواڈے رب دا نام نہیں لواں گا. کھانا کھلا تو نہیں کھلانا تواڈی مرضی. آپ نے فرمایا جے تو میرے رب دا نام نہیں نہ لینا تو پھر کھانے دا بھی تو حقدار نہیں ہے. چلو اٹھ جا کھانے تو, میں تینوں اپنے نار بٹھاؤنا بھی گوارا نہیں کرتا. انہوں اٹھا دیتا گیا حتیٰ کہ وہ بندہ تو چلا گیا. اللہ رب العزت فرمایا جبریل یا رب جلیل صدرہ چھڑ چل میرے نبی دی بارگاہ دے اندر. حضرت ابراہیم خلیل اللہ, آپ نے خلیل اللہ اس وجہ دینا رکھے جاندہ کہ خلیل اللہ دا میں ہوندہ اللہ دا دوست, اللہ دا دوست, یہ اللہ دے دوست سی, اللہ دے یار سی. آپ دی بارگاہ دے اندر جبریل امین آیا. او جبریل جڑا آسمانی ساریاں کتاباں دا حافظ ہے, ہر نبی دی بارگاہ دے وچ آن والا جبریل امین آیا. آن کے عرض کی تھی یا نبی اللہ, اللہ دا حکم ہے کہ جڑا بندہ تسی کھانے واسطے جس بندے نے اٹھایا ہے نا انہوں بلاؤ. آپ نے فرمایا کہ بیلیا گل ویکھ, انہیں میرے رب دا نام نہیں لیا دے انہوں میں دوبارہ بلا کے کھانا کھلاواں. آپ نے فرمایا جبریل امین عرض کرنے لگے یا نبی اللہ اے میرے اللہ دا آرڈر ہے, اے میرے اللہ دا حکم ہے تو تسی یہ کھانا کھلاؤ, کیونکہ میرا رب فرما رہا ہے کہ اے ابراہیم آج تینوں ایک بندے نوں میرا نام نہیں لیا دے انہوں کھانا کھلاونا پہ گیا تو انہوں کھانا نہیں دیتا. اے ابراہیم تے ویکھے بندہ قدم قدم تے میری نافرمانی کرنے والا ہے تے میں تے کدی دا رزق نہیں نہ بند کیتا. انہیں نال دے کئی دنیا جڑا میرا نام نہیں لے دی, میرا نام نہیں جپدی, مینوں نہیں من دی, پر میں انہاں دا کدی کھانا نہیں بند کیتا. انہوں نے پھر بھی ادا کرنا وا, انہوں نے دیندا وا. اللہ اکبر کبیرہ. یہ گل کیتی اللہ دے نبی حضرت ابراہیم نے فوراً اس بندے نو بلایا, لبن تو بعد انہوں بلایا, نار بٹھا کے کھانا کھلایا. فرمایا بیلیا بسم اللہ پڑھنی ہے پڑھ, نہیں پڑھنی تو تیری مرضی, پر میرا یار تیری وجہ دے نہ ناراض ہو رہا ہے. میرا یار میرا خدا تیری وجہ دے نہ ناراض ہو رہا ہے. تینوں جے میں کھانا نہ کھلایا تو میرا رب ناراض ہو جائے گا, تو میں رب نو ناراض نہیں کرنا چاہتا. قربان جاواں جو اس بندے نے گل سنی تو گل سنن تو بعد اس بندے نے بھی اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دی رسالت رو منیا تو خدا دی توحید تے ایمان لیا کے حضرت ابراہیم خلیل اللہ دا امتی بن گیا. اللہ اکبر کبیر. اللہ تبارک و تعالیٰ نے آپ کو بڑا مقام عطا فرمایا. اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نے دو بیٹے عطا فرمائے, دو بیٹے. انہاں وچوں ایک دا نام حضرت اسماعیل اور دوجے دا نام حضرت اسحاق علیہ السلام. حضرت اسماعیل بی بی حاجرہ پاک اور حضرت اسحاق علیہ السلام یہ بی بی سارہ پاک دے وچوں. حضرت اسحاق علیہ السلام او اللہ دا نبی گزریا ہے جنہ دے یکے بعد دیگر کم و بیش 40,000 یا 70,000 نبی آپ دی پشت وچوں آیا, آپ دی نسل وچوں آیا ہے. تقریباً 70 یا 40,000 کم و بیش اللہ دا نبی تشریف لے کے آیا. اس واضح حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء کیا جاتا ہے. یہ نبیہ دی جد ہے کہ جنہ دے وچ نسل وچ آج کوئی بندہ
اے کوئی لالو غازی ملک ممتاز حسین قادری رحمت اللہ کی تعالی علیہ آپ دی اولاد دا آپ دا صاحب زیادہ آجے لوگ انہوں نے پیران یہ جتی جڑی پہنی ہوئی انہوں بھی چمدے نے کیوں یہ غازی صاحب دا بیٹا ہے یہ فلاں دا بیٹا ہے اے فلاں پیر دا پتر ہے اور قربان جاواں کملی والے دے غلاموں کہ او اللہ دا نبی جن نسل وچ کم و بیش ایک دا نہیں کوئی 2-4 نہیں کوئی 1000 نہیں تقریباً 40 یا 70 ہزار کم و بیش اللہ دا نبی تشریف لے کے آیا ہے اور حضرت اسماعیل علیہ السلام وہ اللہ دے نبی آپ خود نبی سی آپ دی نسل وچ پھر نبی پیدا نہیں ہویا حتیٰ کہ حضرت عبداللہ پاک تک سمجھا رہی حضرت عبداللہ پاک تو بعد میرے نبی علیہ السلام تشریف لے کے آئے پر جتنے بھی آئے نے کوئی بھی بت پرست نہیں سی کوئی بھی بت پرست نہیں سی میرے نبی دی حدیث آقا کریم علیہ السلام فرمایا میرے آقا فرمایا میں پاک پشتہ اور پاک رحمہ جو تشریف لے کے آیا ہوں میرا نور منتقل ہوتا آیا میں قربان جاواں معلوم ہویا کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نور جدر جدر تشریف لے کے اندر رہا وے اور آندہ گیا وے وہ نہ دے بتاں نو منن والے سی نہ کسی اگ دی تے نہ نمرود جیسے بھائی مان دی پوجا کرنے والے سی بلکہ اپنے رب رحمان منن والے سی آنا قربان جاواں کملی والے دے غلاموں حضرت ابراہیم خلیل اللہ اللہ دا نبی ایک دن کی ہویا نمرود اپنے محل دے اندر آرام کرنے آوے انہیں تقریباً 400 سال تک انہیں حکومت کی دی عیش و عشرت کی دی ایک دن آرام کرنے آوے اچانک دل دے اندر خیال آیا ایسا خیال پیدا ہو گیا پتہ پھر خیال دے اندر کی سوچدہ شیطان دی طرف خواب آیا خیال آیا وے کہنے لگا شیطان کہندا ہے اے نمرود اے دنیا تیرے نام دے گیت گاندے نے اے دنیا والے تینوں منن والے نے اے دنیا والے تیرے نام دے گیت گاندے نے جے کسے نوں پیسے دی ضرورت تو عطا کرنا وے کسے نوں کھانے دی ضرورت ہوے تیرے دروازے تو ملدا وے اسے طریقے دے نال کل کائنات تیرے کولوں کھانا کھاندی ہے اے تینوں بادشاہ مندی ہے اے سارے دا حاجت روا دوں میں تینوں مشورہ دینا وا او خدائی دا اعلان کر دے خدائی دا اعلان کر دینا اس تو پہلے 400 سال تک انہیں حکومت کی دی بادشاہی بڑی عیش و عشرت دی زندگی بسر کر رہے آوے خدائی دا دعویٰ نہیں کیتا پر جدو خدائی دا دعویٰ کیتا ذلت انہا مقدر بن گئی ہے حالات بگڑ دے گئے ہیں خالق جنات رب العالمین دی طرفوں حالات بگڑ دے جا رہے ہیں اور دن با دن زوال شروع ہو گیا وے ایک دن کی ہوئے اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ دی آمد تو پہلے اے آرام کر رہے آوے نمرود اپنے محل دے اندر پتہ سجنہ کی ہو رہے آوے جدو آرام کر دے خواب دے اندر دیکھ داوے انہوں خواب آیا خواب دے اندر ویکھے آئے اس بندے نے خواب دے اندر پتہ کی ویکھے کہ ایک آسمان دے ستارہ طلوع ہویا ہے جن دی روشنی تمام ستاریاں تو بد گئی ہے اے جڑی تمام ستاریاں تو بدن تو بعد اے جڑی روشنی اس تو بعد چند بھی غالب آ گئی چند تے غالب آن تو بعد اے جڑی روشنی جڑی سورج تے بھی غالب آ گئی حتیٰ کہ جدو نمرود نے خواب دیکھیا حیران ہو گیا پریشان ہو گیا ایک جڑا ستارہ ہے جڑا ستاریاں تے بھی غالب آ گیا او ستارہ جڑا اے چند تے بھی غالب آ گیا او ستارہ ہے جڑا سورج دی روشنی تے بھی غالب آ گیا الخیر جدو یہ گلوں اس تبا نے آنا سجنا پھر کی ہو رہا میرے نبی نے غلام میرے کریم نبی نے غلام اے نمرود نے جدو خواب ویکھن تو بعد جدو صبح ہوئی اپنے تختے بیٹھا تختے ہوتے بیٹھا ہے پسینے دیا تریڑیاں جاری نے پریشان نظر آ رہے آئے پریشانی دے عالم نے اندر ان جڑے وزیر نے مشیرہ نے جدو ویکھیا کہنے لگا بادشاہ سلامت اے سارے مل کے آ گئے نے بادشاہ سلامت کی بنے آئے تواڈے اج پسینے دیا تریڑیاں چھٹ گیا ایک ہی گل ہے تواڈی چہرے دی رنگو رونقوں برقرار نہ رہی وہ کہنے لگا اس وجہ دے نال اج رات میں خواب گیا ہے وہ خواب کے اندر ویکھیا ہے ایک آسمان تے جڑا ستارہ طلوع ہویا ہے انہیں کی کیتا سارے ستاریاں دے اوتے اندی روشنی غالب آ گئی اس تو بعد کی ہو رہا ہے اندی روشنی آسمان دے چند تے بھی غالب آ گئی آسمان دے سورج تے بھی غالب آ گئی جدوں یہ گل انہیں کی تھی انہیں آگے وزیرہ نے مشورہ دیتا اے ساڈے آقا اے ساڈے باوا اے ملجا جڑا سانو رزق دین والا ہے اے تو سانو پالن والا ہے انج کرنا نجومیاں نو بلا
بلایا جائے نجومیاں نو بلایا گیا نجومیاں نے کتاباں اٹھائیاں نے لے کے اپنے بادشاہ کولے آ گئے کہن لگے رزق میں تانوں دینا وا تانوں رہن نو چھت میں دتی ہے کھان نو میں دینا وا پین نو میں دینا وا اج میں اس پریشانی دے اندر مبتلا ہو گیا وا میری اس پریشانی نو حل کیتا جائے منو دسیا جائے اے خواب دی تعبیر کی ہے جدوں یہ گل پوچھی گئی قربان جاواں نبی دے غلام اس تو بعد پتہ کی ہو رہا ہے جدوں انہیں خواب دی تعبیر دسی خواب جدوں انہیں دسیا نجومیاں نے کتاباں کھول لیاں ایک ورگا کھولیا دوجا ورگا کھولیا تیجا کھولیا کتاباں پڑھتے جا رہے ہیں کتاباں دا مطالعہ کرن تو بعد اس تو بعد اس نتیجے دے پہنچے نے انہیں آگیا بادشاہ سلامت ایک تیری بادشاہی دی اندر بچہ پیدا ہونے والا ہے جڑا تیری بادشاہی نو ختم کر دے گا جڑا تیری سلطنت دی تباہی لائے گا زوال آئے گا بچہ پیدا ہونے والا ہے جدو انہیں گل کی سنی نا بڑا پریشان ہویا انہیں آگیا جا انہیں پھر اندہ حال کی اندہ حال بھی کٹو انہیں کہا پھر میں ایک گل دے دسو بچہ دنیا دی آ گیا یا آجے آنا ہے انہوں نے آگیا آجے آیا تا نہیں کتابہ میں جو لکھیا ہے کتابہ نے اندر دعوت اسلامی دی لکھی ہوئی کتاب ہے سیرت الانبیاء کتاب کے اندر انہوں نے لکھیا کہ انہوں نے نجومیاں نے اتھے تک بھی دسیا مختلف کتابوں کے حوالے نے انہوں نے کہا اتھے تک بھی دسیا کدوں بچہ ماں دے شک میں جائے گا کیڑے ویلے دنیا دے آئے گا کنے منٹا دے آئے گا کنے گھنٹے بعد آئے گا سارے کا سارا انہوں نے نجومیاں نے علم بیان فرمایا انہوں نے نجومیاں نے علم بیان کیتا کرن تو بعد سوچنا علی گل ہے جے شیطانی علم رکھن والے دے علم دا عالم ہے تو مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی علم دی شان کی ہوئے گی یار میرے کریم نبی دے علم دا عالم کی ہوئے گا جڑے کہندے نے دیوار پیچھے دا علم نہیں میں کہا بھائی مانا جے منن دے آئے تے نجومیاں دا علم من لینا ہے جے منن دے آئے تے شیطان دی من لینا ہے علم شیطان دا منن واسطے تیار ہے یا رب رحمان دے علم دے کیوں اعتراض کرنا یار جڑا رب نے علم عطا فرمایا محبوب نو اس علم دے اعتراض کیوں کرنا وے معلوم ہویا کہ منن دے بے ایمان آیا تے شیطان دے علم نو من لیا یہ منن دے آیا تے نجومیہ دے علم نو من لیا جے نہیں منیا تے جڑا عطا میرے رب نے اپنے محبوب نو علم عطا کیتا ہے نا نہیں منیا تے اس علم نو نہ یہ اندر ڈڈ دے اندر کفر اللہ اکبر کبیرہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں کریم نبی دے نال محبت کرنے والیوں پتہ کی ہویا اس تو بعد وقت گزریا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ روکن واسطے دنیا تے روکن واسطے اور مالک دی شان ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء یہ میرے مالک دی شان ہے جنوں چاہے پیدا کرے جنوں چاہے نام پیدا کرے جنوں چاہے مارے جنوں چاہے زندگی دے یہ تے مالک دی شان ہے جنوں چاہے بندہ کی کر سکتا ہے انہیں آکھیا جی اے گل انہیں کہا اس سال وچ پیدا ہوئے گا انہیں آکھیا جڑے بچے دا جنم لے لیا انہوں نے بھی قتل کیتا جائے اور اس سال میاں بیوی دی جدائی پا دیتی جائے انہوں نے آپس وچ ملن تو بھی جدا کر دیتا علیحدگی اختیار کر انہیں کہا جڑا ملے گا انہوں ماریا جائے گا سزا دیتی جائے گی الخیر وقت گزریا انہیں پورا سال پابندی لگائی ایک ویلا آیا ایک ویلا آیا ہم تو بعد پتہ کی ہویا نجومی دوڑے آ رہے ہیں کتابوں اٹھائیاں نے لے کے آ رہے ہیں محل دی طرف آ رہے ہیں پتہ کی ہو رہے ہیں جدو محل دی طرف آ رہے ہیں انہوں نے آن کے آواز دی تھی انہیں نجومی کہنے لگے اے نمرود تیری بادشاہی دا زوال آن والا ہے وہ بچہ ماں دے شکم دے وچ آ گیا ہے وہ بچہ آج دنیا دی آ گیا ہے اور تیاری کر لینا تیرے زوال دے دن آ گئے نہیں جنہوں یہ گل کی دی انہیں کہا نانا ایک میں ہو سکتا ہے انہیں کہا یہ دسو نا کتھے آیا انہوں نے دسیا بابل شہر اس بابل شہر دے اندر اے بچہ ماں دے شکم دے اندر آ گیا حضرت ابراہیم خلیل اللہ دے والد محترم نے جدوں پتہ لگیا اللہ کی قدرت ہے اج بچہ کسے دے ہاں پیدا ہونے والا ہے پتہ تے چل جاتا ہے اے پتہ چل جاتا ہے پر اس وقت میرے رب العالمین نے اپنی قدرت دا نظارہ بکھایا پتہ بھی نہیں لگ رہا محسوس بھی نہیں ہو رہا بچہ پیدا ہونے والا ہے بچہ پیدا ہونے کچھ نشانیاں ظاہر ہو جاندیاں نے پر ادھر بچہ پیدا ہوا کوئی نشانی بھی ظاہر نہیں ہو رہی قربان جاواں میرے نبی دے غلاموں اس کے بعد کی ہویا اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ وہ میرے نبی کریم علیہ السلام دا جان جدو دنیا تے تشریف لے کے آئے آپ دے والد محترم نے کی کیتا دو روایتاں ملنیاں نے سیرت لمبی پڑھ کے ویکھنا دوویں روایتاں ملنیاں نے ایک روایت کے گھر دے اندر تہخانہ کھو دتا گیا ہے دوسری روایت دے اندر آندا جڑی معتبر روایت ہے کہ پہاڑ دے اندر غار دے اندر آپ نے بنا لے لی اس غار دے اندر چلے گئے نے اس بعد
پھر پتہ کی ہو رہا سجنا آپ دی والدہ محترمہ رات دا ویلا ہی ہونا تے حضرت ابراہیم خلیل اللہ دنیا دے آ گئے تے غار دے اندر چلے گئے نہیں اللہ دا نبی غار دے اندر آرام فرما رہے ہیں جب دنیا دے آئے غار نور لالا نور ہو گئی میں کہ اللہ دا نبی آئے اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ آئے تے غار دے اندر روشنی ہو جائے غار نور لالا نور ہو جائے اور قربان جاوا جدو مدینے دا تاجدار آندا ہے جدو محبوب کبریا آندا ہے تیرے تے میرے آقا دی آمد دی وجہ دے نال زمانہ روشن ہو رہا ہے زمانہ روشن ہو رہا ہے آنا پتہ پھر کی ہو رہا ہوں اللہ دے نبی دی والدہ محترمہ ہوں جدو رات دا ویلا ہونا ہوں تے غار دے اندر چلا جانا ہوں اس کے بعد صبح ہونی تے منہ ہنیرے واپس آ جانا ہوں غار دے دروازے دے اگے پتھر لگا دینے اس کے بعد آنا پھر کی ہو رہا وقت گزرتا جا رہا ہوں میں اپنے بچے دی جدائی دے اندر سارا دن سسکتی رہنا ہوں میرے پتر نو کوئی جنگلی درندہ نہ کھا دے کوئی نقصان نہ پہنچا دے پر جن دی حفاظت خود رب رحمان فرما رہا ہے جنہ دی حفاظت دا ذمہ اللہ نے لا لیا ہے انہوں کون مار سکتا ہے نہ سجنا اس کے بعد اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ ان پرورش پا رہے ہیں جنہ بچے ہفتے دے اندر جڑا انہاں دا قد وددا ہے یا پرورش پاندے او ودے نے ان اللہ دا نبی ایک دن دے اندر ود رہا ہے جنہ کوئی بچہ ایک مہینے دے اندر وددا ہے اللہ دا نبی ہفتے دے اندر پرواز کر رہا ہے حتیٰ کہ وقت گزرتا جا رہا ہو اے آپ جوانی دے عالم دے اندر آ رہے ہیں آتا جڑا چچا جانے جنہوں آزر دے نام دے پکاریا جاندہ ہے اللہ اکبر کبیرہ اے بت پرستی بتان دا کم کرنے والا بتان دی پوجا بھی کرنے والا بتانوں بھی منن والا آن کے اللہ دے نبی نے آج تبلیغ شروع کی تھی پہلے ماں تو تبلیغ شروع کی تھی ماں نو سمجھایا اماں آنا ذرا اس والے آجا جڑے پاس میرا رب بلا رہا ہے تبلیغ ماں تو شروع کی تھی ماں ادھر آج ادھر میں رب نو لے گی جڑے رب نو میں منن والا ہوں القرب بڑی لمبی چوڑی ہسٹری میں مختصر لفظوں کے اندر بیان کرنا چاہنا ماں نو سمجھایا ماں نے جدو سمجھ گئی نا تے ماں نے پھر اپنے خاوند نو دسیا تارخ نام سی حضرت ابراہیم خلیل اللہ دے جڑے والد محترم سی انہاں دا نام سی تارخ چچے دا نام سی آزر عرب دے اندر آج بھی دیکھا جائے نا تے اے لوگ وہ جڑے عرب دے نے وہ چچے نو تائے نو دادے نو ابو دے نام تے بلایا جانا اس واسطے جڑے دوسرے بیلی نا اہل حدیث یا دیوبندی حضرات انہاں نو آپ دا باپ کیا جاندہ ہے مندے نے کہ آزر جڑا حضرت ابراہیم دا والد محترم سی نہیں میں وہ چچا سی پھر میں دونوں آج بھی دسے کہ آج بھی دور دے اندر عرب ممالک دے اندر تائے نو چاچے نو دادے نو ابو دے نام تو بلایا جاتا ہے وہ ریت جلدی آ رہی حضرت ابراہیم علیہ السلام دے چچا نو آپ نو لوگ پیش کر دینے لوگ حضرت ابراہیم دے والد محترم دے بت پرست پر میرے نبی دی حدیث ہے کریم آقا علیہ السلام فرمایا میں پاک پشتہ اور پاک رحمہ بھی جو دنیا دے تشریف لے کے آیا وہاں اس واسطے کہ جڑا آپ نو ایک غلط نام نے نبی دی حدیث دا منکر بندہ ہے نبی کریم علیہ السلام دی حدیث دا منکر بندہ ہے وہ بندہ آنا پتہ کی ہو رہا ہے میرے نبی کریم علیہ السلام نے علماء اللہ دا نبی جناب آپ نے وعدہ شروع کی تھی والدہ نو سمجھایا والدہ والمی اللہ دا پیغام سنایا والد نے سمجھاؤں تو بعد چچا جان کو لے آ گئے چچ نے بلایا کہنے لگا ہوں بیٹا ابراہیم آنا ذرا بتلا جا بازار دے اندر فروخت کر کے آنا بیچ کے آ کہنے لگا چچا اے تے منو دسنا جڑے بت بیچن واسطے جانا ہے اے تینوں کوئی فائدہ بھی دینے نہیں اے کہڑے بت جڑا خدا جنوں مننا ہے نہ بولن دی طاقت رکھدا ہے نہ اپنے آپ نو نقصان تو بچا سکدا ہے اے نہ تیرا حاجت روا آنا میرے تے ایمان لیا میری رسالت نو من لا اللہ دی توحید ایمان لیا اللہ اکبر کبیرہ اے جڑا چچا ہے کہنے لگا اے ابراہیم بتلا جا بازار دے اندر فروخت کر کے آنا جا لے کے جانا مینوں واضح نصیحت نہ کر اپنے براواں دے نال چلا جا اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے او بتاں دا ٹوکرا لے لیا جدوں لے کے جا رہے نے بازار دے اندر انہاں نے جڑے بتاں نوں تھلے سٹیا زمین تے انہاں دے گلاں دے اندر لتاں دے نال بازواں دے نال انہاں نے رسی بن لئی ہے رسی بنن تو بعد زمین تے گھڑیس کے جا رہے نے زمین تے گھڑیس کے لے کے جا رہے نے کدھر ٹھڈے مارے جا رہے ہیں کدھر نالیاں دے اندر سٹیا جا رہے ہیں کدھر گندے پانی دے اندر سٹ دیتا جاندا ہے اللہ دا نبی آپ لوگاں نوں پیغام دے رہے ہیں او لوگو اے او خدا نے جڑا اپنے آپ نوں گندے پانی تو بھی نہیں بچا سکدا اے او خدا ہے
جڑا میرے ٹھڈیاں تو اپنے آپ نو نہیں بچا سکدا، اے او خدا ہے جڑا بولن دی طاقت بھی نہیں رکھدا، جڑا اپنے آپ نو نقصان تو نہیں بچا سکدا، او تہاڈا بھلا کیویں کرے گا نا؟ آن کریم نبی دے علماء پھر پتہ کی ہو رہا ہے، یہ جدو گل کرن تو بعد ایک مائی نے چبارے دے کھلو کے آواز دیتی، اے ابراہیم، فرمایا اما جان کی گل ہے، کی کہنا شانی ہے؟ او اما کہن لگی اے ابراہیم تیرا چچا کتھے وے؟ انہیں کہا اما دس کی کم ہے؟ انہیں کہا بت لینا ہے، میں اپنا خدا لینا ہے، بت لینا واسی انہوں یاد کر رہی سا۔ حضرت ابراہیم خلیل اللہ نے آپ نے فرمایا اما جان بت لینا تے میرے گلو ہی لے لینا، میں جو لے کے پھر رہا ہوں۔ اما کہن لگی میں تیرے گلو کی میں بت لے لوا، ان بتان دی حالت تو کی کر لئی ہے؟ جدو مارکیٹ دے اندر چیز بیچنی ہوئے وہ دی خوبصورتی الگ قسم دیا چیزاں سامنے لوگاں دے سامنے پیش کی دیا جاندیاں نے، تو بتاں دے نال کی حال کر رہے ہیں؟ آپ نے فرمایا اما میں یہ کوئی گل زمانے نو سمجھانا چاہنا وا، یہ کوئی گل زمانے نو دسنا چاہنا وا، او لوگوں وہ جڑا خدا ہے اپنے آپ نو نہیں بچا سکدا، جڑا خدا ہے اپنے آپ دی حفاظت نہیں کر سکدا، وہ تیری تے میری کی حفاظت کرے گا؟ جدو یہ گل کی اللہ دے نبی فرمایا اما اے تے دسنا تیرا رات والا بت کتھے وے؟ جڑا تیرے کول پہلے بت سی تے اس بت دا مینوں دس، یہ پہلی باری لینا۔ انہیں کہا رات چور بہن تے بت میرا او چور جڑے ہیں انہاں نالے گھر دا خزانہ بھی لوٹ لیا تے نالے چور میرے خدا نو بھی نال لے گئے۔ انہیں جدو یہ گل کی نا آپ نے فرمایا اما ذرا سوچ تے صحیح، عقل تے تھوڑا یا زور پا، وہ جڑا خدا چوری ہوں تو اپنے آپ نو نہیں بچا سکیا، اما دس تے صحیح تیرے مال دی کیویں حفاظت کرے گا؟ وہ تیری کیویں حفاظت کرے گا؟ جدو یہ گل کی نا تے اما نے اگو جواب دیتا ہوں، کیا ابراہیم کی کہنا چاہنا ہے؟ فرمایا اما جس رب نو میں مننا وا، میں کہنا وا او جڑا انہوں من لیندا اون دی حفاظت فرماندا وے، اون دی حفاظت فرماندا ہے۔ اما کہن لگی ہے تے دس پھر ابراہیم او تیرا رب تے ملے گا کتے؟ او ملے گا کتے؟ آپ نے فرمایا اما میرا رب شاہ رگ تو بھی قریب ہے، میرا رب شاہ رگ تو بھی زیادہ قریب ہے، اما وہ ویکھن وچ نہیں آندا، تو انہوں من اندے تے ایمان لے کے آ، پھر ویکھ تیری کوئی اج تو بعد کوئی چیز نو ہلا بھی نہیں سکے گا، کوئی تیرا نقصان نہیں کر سکے گا۔ جدو یہ گل کی نا اما جان نے جدو یہ گلاں سنیاں تے دل تے اثر ہویا تو انہیں کہا ابراہیم پھر ٹھیک ہے، ذرا اپنا ہاتھ ودا دے منو سے رب دے ایمان میرا لیا۔ آپ نے پھر کلمہ پڑھایا تے بی بی دا کلمہ، بی بی باغ نے حضرت ابراہیم دا کلمہ پڑھ کے پہلی وہ بی بی جن نے حضرت ابراہیم دا کلمہ پڑھ کے مسلمان ہوئی، مسلمان ہوئی، اللہ اکبر کبیرہ، کلمہ پڑھ لیا۔ ان ایک ویلا گزریا، جدو ویلا گزریا نا وقت گزریا تے ایسا ٹائم آیا کہ انہاں لوگاں دے اندر نا ایک میلہ پایا جاندہ سی، میلے دا ٹائم آ گیا۔ میلے دا جدو ٹائم آیا نا تے حضرت ابراہیم علیہ السلام انہاں دے بیلی یار کہن لگے، یار بیلی سنگی ساتھی ہر بندے دا ہوندا نا، جدو یارہ بیلیاں نے کہ ابراہیم چل میلہ ویکھن چلیے، ہن ہوے اللہ دا نبی تے گندی جگہ تے جاوے، اے نہیں ہو سکتا، اللہ دا پیغمبر سی۔ آپ نے فرمایا نہیں نہیں مینوں بخار ہونے والا ہے، مینوں بخار ہونے والا ہے۔ آپ نے فرمایا جدو یہ گل کی نا انہوں نے دوڑا لا، وہ لوگ بیماری تو بڑا چلتے، بیماری تو بڑا دور رہندے سے، انہوں نے جدو یہ گل کی نا کہ مینوں بخار ہونے والا ہے، انہوں نے دوڑا لا دی، انہوں نے کہا ٹھیک ہے ٹھیک ہے ساڈے نال نہ جائے، ساڈے تو دور ہی رہ۔ اللہ دا پیغمبر موقع دی تلاش وچ سی، ہن چاچے نے جان لگیا چابیاں دیتیاں حضرت ابراہیم نو بت خانے دیاں، جڑا انہاں دا بڑا بت خانہ سی، جڑا مندر سی، جو کچھ بھی بنیا سی، انہیں کہا چابیاں نے انہاں دی حفاظت کری، ٹاکی ٹوکی مار کے صاف کر، لوگ میلے تو فارغ ہونے تو بعد ایتھے آن کے حاضری لواندے نے کہ اپنا روٹی رزق سارا کچھ ایتھوں ہی چلتا ہے، انہاں دا خیال کرنا ہے۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے جو گل سنی انہیں کہا بڑا خوش ہوئے دلوں اندر، اج اللہ نے موقع نصیب کیتا ہے، اج انہاں دی جڑی چٹنی میں رگڑا گا نا زمانہ یاد کرے گا۔ اللہ دے پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ نے ایک کلہاڑا لے لیا، کلہاڑا لے کے لوگ دا میلے تے چلے گئے نا، تماش بھی اے یاد رکھنا میلیاں دے جانا، میلے ویکھنے اور اوتے غلط رسمات دیکھنیاں یا کروانیاں، اے محمد عربی دے غلامہ دی شان نہیں، اے نمرود دی قوم دی شان ہے، اے نمرود والی قوم کرتی رہی ہے، میلیاں دے ڈانس کراونے، میلیاں دے خسرے نچاونے، اے نمرودیاں دا کام ہے، محمد عربی دے غلامہ دا کام نہیں۔ اج پتہ کی سبق پڑھایا جاندا اپنے آپ آ جاندے نے، بڑی گل ہے کہانی چنگی رٹی ہے، اپنے آپ آ جاندے نے، اپنے آپ کون آندا بھائی؟ سمجھ آئی نا؟ اپنے آپ کوئی نہیں آندا، کنویں دے کول پیاسے نو چل کے جانا پیندا، کنواں چل کے پیاسے کول نہیں آندا، یہ سارا سارا ایک ڈرم ہے۔ مائی مہربانی کر کے اگے پیچھے نہیں کرتے، اس واسطے جڑا یہ بہانا نا کہ اپنے آپ سارا کچھ ہو جاتا ہے، یہ سارا ایک ڈرامہ ہے،
یاد رکھ لینا مصطفیٰ کریم علیہ السلام دے غلام دی شان نہیں کہ میلے لگاؤنے، بلکہ ولی اللہ دا میلہ نہیں ہوندہ، ولیاں دا عرس مبارک منایا جاتا ہے، ولیاں دا عرس منائے جاندے نے۔ آئیتا ویکھ لینے میں 4-5 دفعہ دیکھی کلوتا کہ جدو ہوندی نا بابا جی دے نام تے محفل، گنتی دے مسائیں گن کے 15 تو 20 بندے مسا مار کے بیٹھی ہوندے نے محفل تے، لو جی بابا جی دی عرس پاک دی محفل سے کتنے بندے کتنے نے 10 تو 15 یا 20 ہون گے۔ تے جدو میلے دا ٹائم ہوندا ہے اگلا دن 10 تاریخ ہوندی تے پھر وہی بازار جڑے پورا سال کوئی لنگے نہیں اوتے بیٹھ کھڑا ہون جگہ نہیں لبدی، اے عالم ہوندا اوتھے ایسا حشر و نشر تماشا جو کچھ ہے تسی ویکھے سارا منظر۔ پر یاد رکھ لینا قیامت دل دن میرے نبی دی حدیث ہے جنہاں نال محبت کردے ہوں گے نا قیامت دل دن حشر بھی انہاں لوگاں دے نال ہوئے گا۔ یہ اج نمرود جیسی قوم دے نمرودیاں والا یہ رسم و رواج کردے رہے تے کل نو آکھے کہ میں محمد عربی دے غلاماں وچ کھڑا ہو جاں گا، یہ کدی نہیں ہو سکدا۔ یہ چاہنا کہ رسول اللہ دے غلاماں وچ حشر ہو جائے، رسول اللہ دے غلاماں وچ ساڈا حشر ہوے تے پھر اے غلط رسمات جڑا اوتھے ہوندیاں نے نا انہاں دا بائیکاٹ کرنا پے گا، انہاں تے رکنا پے گا، واپس آنا پے گا۔ اللہ دے ولیاں نو اج بدنام کیتا جاندا ہے، اس دی وجہ نال تے کیتا جاندا ہے۔ جتنے بھی مزارات بدنام نے ساری ایک ہی وجہ ساڈی اپنی غلط رسومات دی وجہ دے نال۔ اس واسطے بیلیا یہ کم جائز نہیں ہے گا، یہ کرے گا تو قیامت دن اللہ دی بارگاہ جواب دینا پے گا۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے جنہوں فرمایا چاچا چلا جا میں ٹاکی بھی ماراں گا، انہوں دی اچھی خدمت کراں گا۔ اس سے بعد وقت گزریا اللہ دے نبی جنہوں اس ساری دنیا چلے گی، اللہ دا نبی کمرے دے اندر گیا، اندر دروازہ بند کر لیا وے، دروازہ بند کرن تو بعد کلہاڑے دے نال کسے دی ٹنگ کٹ دیتی، کسے دی گردن کٹ دیتی، حتیٰ کہ انج کہہ لو جویں چٹنی سوار کے انہاں دی ڈگن تو بعد سارے بتاں نوں تحت و ناس کر دیتا، انہاں نوں برباد کرن تو بعد اللہ اکبر کبیرہ سارے برباد ہو گئے۔ انہاں وچ جڑا انہاں سارے بتاں دا سردار وڈا بت اونے موڈے تے کلہاڑا رکھ دیتا، آپ نے لایا تالا کنڈا لایا تے آپ گھر نوں چلے گئے۔ لوگ واپس آئے میلے تو فارغ ہون تو بعد جدوں گھر آئے اللہ اپنے بتاں دے بتخانے دے اندر آئے نے، بتخانے دے اندر ویکھے آن کے اے بتخانے دے اندر حشر و نشر ہو گیا، حالات بگڑے نظر آئے، بتاں دا حال کی بن گیا وے، لوگ پریشان ہو گئے، اے کنے حال کیتا وے ساڈے خداواں دے نال کنے حال کیتا وے۔ اے جدوں اللہ دے نبی جناب حضرت ابراہیم سلام اللہ علیہ آپ دے نال 11 بیلیاں نے جنہاں نے گلاں کیتیاں سی انہاں نوں آپ نے فرمایا سی کہ تسی ایک واری جاؤ تے صحیح نا جیڑا پتاں دا حال میں کراں گا زمانہ یاد کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اس بعد اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نو بلایا گیا نمرود دا دربار ہے، نمرود دے دربار دے اندر اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نمرود دے دربار وچ آئے۔ یاد رکھ لینا آ جڑا دربار ہے نا نمرود دا ایتھے بھی اللہ دے نبی حضرت ابراہیم نو چکاؤن دی کوشش کیتی گئی، چکان دی انہوں نے ایک الباری دروازہ بند کر دیتا، الباری دے وچوں لوگ گزر دے سی، جدوں اتھوں نے گزر بنایا نا کہ اس وجہ دے نال اللہ دا نبی چکیا نہیں، آپ نو چکاؤن واسطے انہیں ایک الباری بنوائی، انہیں کہ اتھوں نہیں گزارنا کیونکہ جدوں گزرن گے الباری چھوٹی قد تو بھی تو لہذا جدوں چک کے گزرن گے تے پتہ چل جائے گا، ایسی آواز مار دیں کہ ابراہیم چک گیا ہے، اللہ دا نبی چک گیا نمرود دے سامنے۔ جدوں یہ گل کی تھی نا اس بعد انہوں نے یہ انداز اپنا لیا، اللہ دا پیغمبر انہوں نے کیتیاں ساریاں دے پانی پھیریا۔ اللہ دا نبی جدوں گیا آپ نے پہلا قدم اندر رکھیا، اس تو بعد اندر داخل ہوئے اپنا ڈھانچہ دوسرے، اس تو بعد آخر دے اپنا پیر دوسرا داخل کیتا۔ وہ جو کچھ انہوں نے ترتیب لگائی سی نا اللہ دے فضل کرم دے نال انہوں نے کیتی، انہوں نے الٹا کے رکھ دیتی۔ اللہ دا نبی یاد رکھ لینا اس واسطے کہندے کہ فقیری اے اج گل جڑا درویش پن سارا کچھ بنیا پیا، جو بھی ڈرامہ بنا چھڈیا لوگوں نے، پر یاد رکھ لینا انہاں چیزوں تو بچن واسطے جے چاہنا کہ قیامت دل دن ملت ابراہیم تے میں کھڑا ہوواں، ابراہیم علیہ السلام دے نال میرا حشر و نشر ہوئے تے پھر بیلیا انہاں اے جعلی قسم دے ٹوپی ڈرامے تو بعد رہنا پے گا، بچنا پے گا۔ اج تک خیر ساڈے کول ایداں دے پیر بھی مارکیٹ دے وچ مل جان گے جڑے اللہ معاف کرے نمازاں تو بھی معافی، خدا نہ اللہ ایداں دے برے برے پیر تو مل گئے جڑے نمازاں تو معافی، شریعت دے ہر کام تو معافی، اگوں آکھن گے جن نے ساڈا مرید ہو کے پھر بھی تو نمازاں پڑھنیاں نے، روزے رکھنے نے، پھر ساڈا مرید ہوندا تینوں کی فائدہ؟ ایداں دے لعنتی بھی بندے مارکیٹاں نے ملدے نے۔ اس واسطے ایسے بے ایماناں تو بچنا چاہیے، پیر وہی ہوندا جڑا شریعت مصطفیٰ دا تابعدار ہوئے۔
شریعت دا تابعدار ہوئے گا پیر وہی ہے تے جیڑا شریعت دا تابعدار نہیں وہ باواں ہواواں دے آرڈر لائی جاوے ہیں زمین نو آرڈر لاوے تے سبزہ اگا دے آسمان تے آرڈر چلائے تے پانی آ جائے ہیں جو مرضی ہوندا پھرے یاد رکھ لینا وہ پیر نہیں ہو سکدا وہ پیر تے ہو سکدا پر پیر نہیں ہو سکدا پیر وہی ہے باواں کرامت نہ بھی ہوندے کھول ہوئے وہ کرامت ایک بھی نہ دکھائی ہوئے انہیں کسی نو دم کرے تے سر تے پیڑ بھی باواں نہ لوے شریعت مصطفیٰ دا تابعدار ہے تے پھر وہ اللہ والا سمجھا رہی شریعت مصطفیٰ دا تابعدار ہے آج الخیر پیر نو پھڑا لگا تے ایڈا منٹ لاندے نے کہ لو جی اب میری مجھ اننے سال ویلی پھردی میں ایک واری فلانا پیر لنگیا تھا پر پیڑا دم کرایا تے پھول دیتا تے خیر ہو گئی وہ پیرا فقیراں نو پھلاں واسطے نہ منو یار اپنے ایمان دی حفاظت واسطے منو اپنی آخرت دی بہتری واسطے منی دا ہوندا ایتھے ایک سلطان العارفین سلطان باہو نے گل کیتی ہے یا کو تو سناواں محبت نہ کو سبحان اللہ ذرا گج کے کو سبحان اللہ سلطان العارفین فرماندے نے نہیں فقیری جلیاں مارن تے سود لوگ جگاں فرماندے نے نہیں فقیری جھلیاں مارن ہے اب پٹنا دے اللہ غو دے بازاراں وچ نکل کے دے اللہ اللہ دے ڈنڈے مارنے دے انج کرامتاں وکھاونی اس گل دا نام فقیری نہیں سمجھا رہی نا یا ستے ہویا لوگاں نو جگاونا اللہ ادھی ادھی رات ہویا یا علی مدد فلان ڈرامہ بناونا لوگ ستے نو بے آرام کرنا اس گل دا نام فقیری نہیں سلطان گل کر رہا ہے گل میری نہیں آپ فرماندے نہیں فقیری اے جھلیاں مارو تے ستے لوگ جگاں نہیں فقیری اے چل دیا ندیاں سو گیتا پار لگاو آپ نے فرمایا اس گل دا نام بھی فقیری نہیں کہ دریا دے اتوں ندی دے اتوں سکا بندے نو لگا دینا آپ نے فرمایا نہیں فقیری ندیاں پار لگاونا سکا پار لگاونا اس گل دا نام فقیری نہیں کہ بندہ آکھے لو جی دریا دے اتوں چل گیا میں گزر گیا ادھروں آ گیا ادھر چلا گیا ادھر آ گیا سلطان فرماندے نے اس گل دا نام ہی فقیری نہیں بابا جی پھر فقیری کس گل دا نام ہے آپ نے اگلی گل بھی کی تھی آپ نے فرمایا اس گل دا نام بے لیا فقیری نہیں آپ نے فرمایا نہیں فقیری وچ ہاں واوا مسلے پہ اڑا وانا آپ نے فرمایا اس گل دا نام ہی فقیری نہیں کہ جھلیاں مارنا لوگاں نو ستیاں ہو جگا دینا لوگاں نو دسنا میں اللہ اللہ بڑی کرنا ہے اس گل دا نام فقیری نہیں آپ نے فرمایا اس گل دا نام ہی فقیری نہیں کہ دریا دے اتوں پار لنگ جانا چلتے پانی دے اتوں بھی گزر جانا یا واپس آ جانا اس گل دا نام ہی فقیری نہیں آپ نے فرمایا اس گل دا نام ہی فقیری نہیں کہ ہوا دے اندر بندہ اڑتا جاوے تے مسلح ڈالے تے مسلح ڈال کے ہوا دے اندر اڑنا شروع کر دے اس گل دا نام بھی فقیری نہیں بابا یہ تے دسو نا پھر فقیری کس گل دا نام ہے آپ نے فرمایا نام فقیری انا دا باہو جڑے دل وچ رب وسان دے دل وچ رب نو بساؤنا اوندا نام فقیری اس گل دا نام فقیری نہیں کہ اللہ او کر کے لوگاں نو جگاونا یا ندیاں پار لنگنا تے آونا تے جانا یا ہواواں دے وچ مسلے تے ڈا کے تے اڑنا شروع کر دے اس گل دا نام فقیری نہیں جا جس منتا جتے جا کے دو چار پوریاں ہو جاندے اس پیر نو بن لینا اس گل دا نام فقیری نہیں اس گل تے آئیے تے مندراں تے جاندے رہو اوتھے بھی کئیاں دیاں پوریاں ہو جاندیاں گرو نانک جڑے جا تے اوتھے بھی کئیاں دیاں پوریاں ہو جاندیاں پھر بندہ انہاں نوں بھی من لے بت خانے دے اندر جا کے ہاتھ بن لو آخر انہاں دیاں بھی تے پوریاں ہوندیاں نے جڑے اوتے جا کے ہاتھ بن دے
ظاہری بات ہے نا، انہوں نے بھی تو مندا پوریاں ہوندیاں ساڈے تے اللہ خیر کوئی ٹالی دے نال کوئی درخت دے نال کوئی بن دے نال دھاگا بن دے اون دی گل حل ہو جائے سر دی پیڑ لا جائے پھر سارے دا سارا پنڈا دے پنڈ بلکہ پورے دا پورا ضلع ہی ادھر اس درخت وال چکدا نظر آندا، کوئی تاکے بن کے آ رہا کوئی کی کر رہا کوئی لون سٹ رہا کوئی دیوے پیا بالدا، او خدا دا نا جو آجو انہاں گلاں جو باغ اس گل دا نام فقیری نہیں ہے کہ یہ اللہ والے دی نشانی نہیں، اللہ والا او ہوندا کہ جن دے ہاتھ وچ ہاتھ دئیے تے خدا والا راہ وکھا دے بندے نوں، پاواں دے کول کرامت نہ ہون خیال کرامت ہون دے نال ولی ہوندی نشانی نہیں، ولی ہوندی نشانی اکو ہی ہے او شریعت مصطفیٰ دا تابعدار ہوے بس۔ آنا اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نو نمرود دے دربار اندر بلایا گیا، جدو بلایا گیا آپ نے فرمایا بیلیو کیویں بلایا؟ انہاں کہ سنیا تو ساڈے بتاں دے نال اے حال کیتا؟ انہاں کہ آپ نے فرمایا ہاں کیتا تے ہے وے، اے جو بھی اشر و نشر ہویا میں ہی کیتا ہے۔ یہ سوچو تو صحیح جڑے خدا اپنے آپ نے میرے کو بچا نہیں سکے وہ تہاڈی عبادت کی کرن گے بھائی؟ اس واسطے آؤ سچے رب نو من لو۔ نمرود نو جدوں پتہ لگیا نا انہیں پھر نا آرڈر لایا، اتنا بھی سٹا بڑا مناظرہ الخیر میں مختصر گل کرنا چاہنا ہوں، انہیں آرڈر لایا انہیں کہ چیخا بالی جائے، لوگاں ایتھے منتا منیاں کہ یا منتا منیاں کہ میرا فلاں کام ہو جائے تو میں انہیاں لکڑا اسے چیخا وچ داں گا۔ 40 دن تک اتنے لکڑاں اکٹھیاں کیتیاں گئیاں، اللہ دے نبی حضرت ابراہیم قید وچ بند کیتا گیا 40 دن تک۔ 40 دن بعد جدو اگ نو بالیا گیا، اگ نو بالن تو بعد اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نو ایک گلوپیا ہوندا سی، اے پہلے اج تو تقریباً 20 سال پہلے دیکھا جائے نا تے کوئی ربٹ لے کے نا چھوٹی جی ربٹ تے اون دی سائیڈاں تے سوراخ کر کے تے انہاں نال دھاگا بن کے تے پھر نہیں کر کے گھمانا تے پھر وٹا سٹنا دور تک جانا انہیں پرواز کرنی۔ اس طریقے نال جدوں نے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نو بٹھایا گیا اون دے اندر، بٹھا کے انہوں نے جدوں سٹیا نا اگ وال تے ہن اللہ دے فرشتے آ رہے ہیں، یا نبی اللہ حکم لاؤ اسی تو حفاظت کریے، اے اگ دا منہ انہاں والی نہ کر دئیے۔ آپ نے کوئی گل دا جواب دیتا جے تے میرے رب دا حکم ہے تے پھر کرو کوئی، تے جے تسی اپنی میری محبت وچ آئے تے پھر ٹر جاؤ۔ اینڈ تے حضرت جبریل امین تشریف لے کے آ گئے، اللہ دا نبی جدوں تشریف لے کے آئے نا آپ نے حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام اللہ دا فرشتہ جدوں آیا آپ نے فرمایا حضور میں بھی آیا ہاں، جے حکم نہ ہو تے میں اگ نو تباہ و برباد کر دواں، اس قوم نو چوک کے آسمان تو زمین دے غرق کر دواں۔ اے الخیر بڑیاں تسلیاں دتیاں گلاں کیتیاں، آپ نے کوئی گل دا جواب دیتا اے ابراہیم اے جبریل میرے رب نو میرے حال دا پتہ ہے؟ حضور اللہ تو جاندا ہے، فرمایا مینوں میرے حال تے چھڑ دو، میں جانا تے میرا رب جانے، میں جانا تے میرا رب جانے، اے میرا تے میرے رب دا معاملہ وے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر اوہی اگ جڑی لوگاں نو تے بال رہی سی، لوگاں نو تے ساڑ رہی سی، پر حضرت ابراہیم خلیل اللہ واسطے گلزار بن گئی ہے۔ قلنا یا نار کونی بردا وسلام علی اللہ دے نبی واسطے، اللہ دا نبی ہو جنہ واسطے اللہ دا قربت واتخذوا من مقام ابراہیم مصلی، انہاں دی شان آپ دا مقام ہے۔ اللہ دے نبی جناب حضرت ابراہیم تشریف لے گئے، اگ دے اندر کافی دن گزارن تو بعد جدو لوگوں نے ویکھیا نا کہ ہن جا کے ویکھنے کی ہویا ہوئے گا، اللہ دے نبی دا عشر تک وجود ہی ختم ہو گیا ہوئے گا، پر اللہ دا پیغمبر اپنے مالک دی عبادت کر رہا تے اگ دے اندر ایک وال تک بھی نہیں سڑیا۔ اللہ دا پیغمبر تشریف فرما لے، جدو اللہ دے نبی تشریف فرما نے نا اس تو بعد وقت گزریا، لوگوں نے دیکھیا تے جدو اتنی اگ دے اندر بھی کچھ بھی نہیں ہویا، لوگوں نے ایمان لے کے آئے، کلمہ پڑھ لیا، بہت ساری قوم اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دی من ہوگی آپ دا کلمہ پڑھ کے آپ دے ایمان لے کے آئی۔ پر یاد رکھنا ہے کہ میں گل کرنا چاہنا ہاں، اس جگہ تے 2 جانوراں دا کردار پیش کیتا گیا، ایک بلبل ایک ٹھواں کرلا، انہاں 2 جانوراں دا ذکر۔ بلبل نے آسمان دی سطح تے جا کے ایک پانی دا قطرہ سٹ دی جڑی دریا تو بھر کے لیا کے اوتے سٹ دی اگ بجھاؤن دی کوشش کردی، پر کرلا او جڑا اگ دے وچ پھوکا مار رہا ہے، کرلا اے دشمن ہے، انہیں اپنی دشمنی کرائی، ادھر جڑا اوے وہ اپنے آپ نے محبت اظہار کر رہا ہے۔ پر بلبل نو کسے سوال کیتا، انہیں کہا بیلیا یہ تیرے اس قطرے نہ بجھنی تے کوئی نہیں، انہیں کہا میری محبت بھی کہندی، میرا پیار بھی کہندا ہے کہ میرے قطرے نہ اگ بجھنی تے نہیں، پر میری محبت ہی کہندی، پیار ہے کہندا ہے بجھے یا نہ بجھے اسا محبت اپنی وکھا کے کھلونا ہے، اسا اپنے پیار دا انداز وکھاندے ہی رہنا۔ او جی میں حضرت یوسف علیہ السلام جدو خریدن واسطے خریداراں دیاں لڑا لگیاں نا تے سارے مالدار بڑے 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 تاجر آ گئے، مال لے کے آ گئے، وچ مائی بھی اٹی لے کے داخل ہو گئی۔ سپاہی کہنے لگا اما کدھر؟ انہیں کہا یوسف خریدن واسطے آئی ہاں۔ انہیں کہا اما تے مالاں والے کھلوتے نے، تے سونے تے چاندی تے ہیرے لے کے کھلوتے نے، اما تیری اٹی دے نال گل تے نہیں بننی۔ انہیں کہا چپ کر، عقل دے آنے جدوں میں گھر ٹری سی میری عقل اور عشق محبت یہ آکھیا سی اما اتھے تے دولتاں والے کھلوتے نے تے تیری اٹی دے نال کی کر لے گی؟ انہیں کہا میری محبت نے پیار نے کوئی گل کیتا سی کہ خریدیا جائے یا نہ،
پر یوسف دے خریداراں وچ نام ضرور لکھا کے آواں گی. قیامت والے دن اللہ دی بارگاہ وچ اے دے آکھ سکاں گی نا یا اللہ کی گل ہے کہ میرے کو سونا یا چاندی کچھ نہیں سی پر اے دا ویکھنا میں یوسف نو خریداراں وچ میرا نام تے شامل ہے نا میں یوسف نو خریدن واسطے دا کیسا بلبل بھی ایکو جواب دیتا کیا لگا کہ زمانہ انہوں نے چلاؤں دی کوشش کر رہا ہے پر قیامت جو اللہ دا دربار لگے گا جتے دشمنوں دی لسٹ بنے گی تے محبت والیاں دی بھی لسٹ بنے گی نا وہ تو میرا نام محبت والے میں جو شمار ہو جائے گا. اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نعرے تک میں تائیں لانے ہیں سارا کچھ تائیں کرنے ہیں اس کو ایک ہی وجہ ہے ان دی وجہ ہے کچھ بھی نہیں پر قیامت دن جتے رسول اللہ دے وچوں عیب کڈن والے دی لسٹ بنے گی او تے محبت کرنے والے تے میلاد مناون والے دی بھی تے لسٹ بنے گی نا یار. پھر آنٹتے پھر اس شے دا سہارا لے کے میں کل مکھانا چاہنا وا پھر اسی نے کوئی کہنے لے صدا وسدا روے تیرا دوارا بولو تو صحیح یار کچھ نہیں ہونے لگا بولیا انشاءاللہ کچھ نہیں ہونا بولیا موت نہیں آندی جے آندی تے پھر انہوں کدوں نے مولوی ٹپک جاندے بولو محبت دے نال صدا وسدا روے تیرا دوارا میں دعا کر لینا وا اللہ سنیا جڑا جنی محبت نال پڑھے اتنی جلدی در مصطفیٰ دی حاضری نصیب ہو جائے کہہ لو نا صدا وسدا روے تیرا دوارا رسول اللہ جتوں ہندا اسا غریباں دا گزارا کسے نو مان عبادت دا کسے نو ہے ریالاں دے ڈل رادا سنو ہے بس ایک تیرا سہارا جنی ماں نے گودی دے اندر یا رسول اللہ دیا لوریاں دے کے پالیا ہے اور محبت نال سینے دا زور لا کے کہے گا سنو ہے بس ایک تیرا سہارا. ہجے آواز کم ہے اس پاسے آواز بالکل تھوڑی آ رہی ہے سنو ہے بس ایک تیرا سہارا